السلام علیکم رفیق بلوچ ولا ایک دفعہ تاری خدمت نویں ویڈیو نال میں حاضر ہاں تے اج دی جڑی میں ویڈیو بنانا پیا یہ کیونکہ میرے جڑے بھرا سعودی عرب دے وچ کھڑن او تو جان دین نظام کو جڑے بھرا پاکستان دے وچ ہمت کیتی پین ونجن دے خاطر سعودی عرب وچ انہیں دے گوشت یعنی کنے تک میری گال پجے سہی والا اتھا ون کے روون نہ کہ کیا ہے کیویں ہے اساں کیوں نہیں سوچا میں دا سعودی عرب دے دھرتی دی مخالفت ہرگز نہیں کر سکتا اللہ ہر مسلمان کو گھن ونجے مگر صرف زیارتیں دیت عبادت تک اون کنے اگو میں کہیں پردیسی دے کیتے دعا نہیں کردا جو وان کے سعودی عرب وچ پھسے تے مزدوری کیتے کہ میں ٹکر گلے دا ملک دے وچ کریں دے کھڑن پاکستانی فٹ بھی کھڑن چنگے رینکیں تے کھڑن مگر اکثر جڑا سارا لیبر مزدور بھرائی تے اساں او یقینی گال ہے اساں تانگی سے اج دی جڑی گال میں تو کراں پیا سعودی عرب دے کفالے دے اوتے کفیلیں دے اوتے جڑے کفیل ہیں نا تو میں اوہی دی گال دساں پیا ایک سچی تے حقیقی گال ایدے وچ کوڑ فراڈ کوئی نہیں تے اتھوں والے کو میں جیویں آکھاں پاکستان والے کو جیرے طریقے بھی آکھاں وہی گال کو نہیں منے دے مگر جیرے اتھوں سعودی عرب دے وچ کھڑن میری اگر کہیں تک بھی یہ ویڈیو پجی او میرے گال کنے اتفاق کرے سن کہ بلوچ کوڑ نہیں منا بلوچ ویسے ہی کوڑ نہیں منا تو پتہ ہے بلوچ جیری گال کرے سی تول کے سچی کھری کرے سی تو اج تک بھی میں جیرے ویڈیوز بنائیں میں انہاں دے وچ کوڑ نہیں مریندا کوشش کریندا تو چونکہ میرے کردار دی عکاسی کرندن ویڈیو میں کوڑ مار کے کہیں کو کیوں میں اپنے کردار دی خرابی پیدا کراں تو ادا کفالہ سسٹم کو تساں جان دیو جویں آزاد ویزے تھی ہے میرا ہن ویزا ہے مثلا آزاد میں آزاد ویزے دا اصولاً آزاد کوئی ویزا نہیں ہوندا سارے دے سارے گورنمنٹ کنے یا انہیں دے جڑے سعودی ہیں انہیں دے تابع ہوندے نظام آزاد کوئی نہیں ہوندا اگر کہیں کو کوئی چھڑیں دے آزاد تو اون دے بدلے معاوضہ گھندے 200 300 400 500 مہینے دی منتھلی گھندے ول ایک مزدور کو غلام کو چھڑیں دن ونج بابا باہر ونج روزی کر اتنے پیسے ساکو دے تو انہیں دے کولو کام ہوندا نہیں یا پیچھے آدے نو خروج تے ونجو ملک وال ونجو جڑا کہ اساں برداشت نہیں سے کر سکدے میں ون کے فوراً واپسی یا کہیں ترتیب نال بھی اساں واپس آون پسند نہیں سے کریندے میں خالیت اساں یار متن اگلے سال متن اگلے سال متن اگلے ایویں کریندے سالیں دے سال گزر وندن سعودی عرب دے وچ جوان ویندن ایویں شباب ہوندن جڑے ولدن منہ تے ایک تیلائی کالا نہیں ہوندا ساری داڑھی چٹی تھی پی ہوندی ہے پریشانی کنے چکنا چور میں سمجھ سکدا خاص کر سعودی عرب دی جڑائی ہوئے نا میں او کو سمجھ سکدا کوئی جیویں آکھے سو آکھے ایک سارا پاکستانی ہے وہ کریندا سعودی دے کولو کام او جلے گئے اتھاں ہوئے کہ تو آزاد ہیں ون باہر کام کر میں کو اتنا منتھلی دے سے 200 یا 300 میں کو دے سے ون کام کر باہر تے او شدا گئے باہر کام کریندا رہ گئے سال گزرے وہ کام کیتے سال دے بعد کو منتھلیاں دتن سی پچھو گھر بھی سنبھالنا ہوندے اکثر جڑے اتھوں سعودی عرب دے وچ سارے پردیسی بھرا کھڑن اکثریں دے والدین ضعیف ہیں ضعیف العمر ہیں کیونکہ سعودی دا اصول ہے 21 سال کنے گھٹ عمر دا بندہ نہیں گندا والا صحت مند تندرست بندہ گندے جڑا میڈیکلی تھوڑا جان فٹ ہوا دین اپنے گھر رکھو سالو نہ بھیجو سارے کولو او آوے جڑا میڈیکلی فٹ ہوئے میڈیکل جندی فٹ ہوئے جندی عمرہ شباب ہوئے جڑا نوجوان ہوئے او بندہ بھیجو تے کہ اندی اساں چم جو چھلو نا زیادہ اندے دھائیں نہ نکلن بڈڑا چودا کیا ساندے بڈڑے چالی ویندن اون کنے گھٹ عمرہ دا ہوا دین ساندی نہیں سٹ نہیں ساندے مثلا تو او کام کریندا رہ گیا والدین بڈڑے ہنسی اون دی والدہ تقریباً 1 سال دے بعد فوت جو تھئی ہے او شدا ہن اتھاں پتھا کڑے اوندا ویزا نواں کروائی پیا تے ایڈو والدہ اون دی فوت تھئی ہے او شدا نہیں آ سکیا پاکستان کیویں آوے ایک بندہ نواں ویزا نواں کروائی کھڑا ہوے بلا کیویں آ سکدے میں کچھ نہیں لگدا کوئی انجا بندہ ہمت کر کے آوے مگر میں سارے دی گال ہی نہیں کردا کچھ سوکھے ہی ہیں تکڑے ہی ہیں آ بھی سکدے مگر کیٹیگری ہیں الگ الگ مختلف تو مکدی گال تھئی مکو جوان 6 سال تک اون کفیل دے کفالے تلے کام کریندا رہ گیا 6 سال گزرے اوندا اقامہ ختم تھی گیا جڑے ویلے اوندا اقامہ ختم تھا سعودی کو کسی میں اقامہ لوا رہی ہوں کہ پتر پیسے دے 10,000 ریال تے اقامہ لگ سی ورنہ تے اقامہ نہیں لگدا مریں دیں کٹیں دیں معافیاں منگ دیں رعایتاں کرویں 8,000 تے آ کے گال بنی ہے 8,000 ریال جوانوں کو دیتے کہ ایک گھنا 8,000 ریال تو میرا ویزا لا تو سعودی کہ ٹھیک ہے پیسے میں کو دے ایک ہاتھ پیسے دے والا میں تیرا اقامہ بڑھوینا ہوں سعودی کو پیسے چار اتن اعتبار کر کے سعودی نے پیسے ریال چا مارن کھیسے دے وچ تے اون کو والا فون ہے تے یہ شدہ فون تے کیونکہ ابا ہی شدہ بڈڑا ابے کو آدھا یار
ابا آدا سی یار آ ابے کو آدا یار میں اندھا میرا ایڈو کام چھٹے میں ویزا نواں کرواواں میں سارے کام ایڈو دے نبیڑاں ولا جویں ایک پردیسی آدھے اتھو دا اڈو سعودی کو فون کر کے آدھا یار میرا اقامہ لا دے سعودی آدھا ہاں بس اج کل اے میں ٹائم کو گزریندا آخر ہوندا ویزا ایکسپائر تھی گیا ٹائم کنے گزر گیا ویزا وہ تو جیرے ویلے ٹائم کنے گزرے ویزا تو اندے اوتے 1000 ریال دا جرمانہ آ گیا ویزا سعودی دا ایکسپائر تھی وے میرے خیال وچ 500 ہے دوجی دفعہ تھی وے 1000 ہے کوئی ایویں ترتیب ہے اون شو دے اوتے مخالفے آ گئے 1000 ریال دے تو جڑے ویلے 1000 ریال دے کو مخالفے آ گئے نو کفیل تو فون کیتے یار میرا ویزا نواں کروا میرے اوتے مخالفے اندے پین میرا 1000 ریال اے چٹی آیا پے مہربانی کر ویزا نواں کروا میرا اقامہ بڑھوا تو ہے کہ ہاں ہن یہ 1000 ریال دے جرمانے دا جرایا پے اے دے تو ول تیرا ویزا نواں تھی سی ایویں تو نہیں تھی نا تیرا ویزا نواں تے اتنے دورانیہ دے وچ این شو دے تو فون ہی آ گئے پاکستان دے وچ تیرا ابا ہی فوت تھی تو ہن اس دا کیا کر سکدے ہیں جے حال دے وچ سعودی عرب دے وچ پردیسی ویرا جندا ویزا نواں نہیں تھیندا پیا جندے تے جرمانہ آندا پے ایڈو پیچھو گھر دے حالات ہیں ضعیف العمر والدین جنہاں دی کفالت کرن کیتے او تن رات مزدوری کرندا اس دا ویزا نہیں لگا تو جڑے ویلے سعودی کو فون کیتے سی ڈو ابے دا پتہ لگے سی یار میرا ابا فوت تھی گیا مہربانی کر تو میرا ویزا لا دے میں کہ کیا ہے پیچھے فوت تھی گیا تے نہیں مرنا میں نہیں مرنا بنے نہیں مرنا کیا ہے موت کوئی عجیب شے ہے کیا صرف تیرے ابے دے اوتے ہے بنے دے اوتے نہیں اندا کیا انجے ذہن رکھیں دے نتو دے لوگ تکبرانہ ذہن جن کو میں سمجھے نا تکبر علی ذہن انہیں کو نہیں احساس کہیں شے دا جی میں کوئی آکھے صرف اتھو دے او آدن جڑے کے پیچھے او بیا تو کو میں کشے نے میاں دا چنگیر دے وچ رکھ کے کوئی نہیں دینا میرے خانو جڑے جوان سعودی عرب جلدے پہ ہو تکڑے تھی کہ جلو مضبوط تھی کہ جلو اے سوچو تو درختیں کو ریال نہیں لگے پہ جو جل کے پٹن شروع کر لے سو مضبوط تھی کہ جلڑے سعودی عرب دے وچ کم از کم پہلی پیریڈ تے فرسٹ پیریڈ جن کو آدن پہلی چکر تے تو 2 سال کنے پہلے پاکستان آوانی بھول کے جلو پاکستان دے وچ 2 سال تک تساں نہیں رہ سکدے اگر سعودی عرب کنے 2 سال کنے پہلے تساں آئے پیچھے ایک طریقہ ہے تساں آ سکدے ہو او طریقہ یہ اپنے آپ کو سعودی عرب دے وچوں ختم کر کے آ سکدے ہو بلیک لسٹ تھی کہ ڈھکیج کے جیل دے وچوں یہ جڑی گال تو کو میں سٹوری سنائی یہ ہکے پاکستانی دا نہیں یہ ہزاراں پاکستانی ہیں پردیسی جڑے اتھوں شدے میں پھتے پینی انہاں دا نظام ہے مگر اس دے کیا کریں کہندے کولو دان ہے کہیں تھانے تے ویندن تو بھجا چھڑدن ونجو کفیل دے کولو مسئلہ تو کفیل حل کرے سی کفیل دے کولو ویندن تو ادن وانج بارو کام کر جان پکڑی سے نہیں ٹھاوے سی کشے کوئی نہیں سو خوش رہو میری یہ چھوٹی جی شارٹ سٹوری ہے جڑا کہ میں تو کو اپنا خاص کر سعودی عرب والے بھرامے کو سنائے ادا میری یہ کوئی کوڑ افوال ہی نہیں سعودی دے وچ انجے تو کو سٹوریاں انجے کہانیاں بے انتہا سنن کو ملدن تے میں ویڈیو بنائی ہے میری ویڈیو اگر تساں دے دے پو ٹک ٹاک دے اوتے تہاڈی شفقت ہے مہربانی ہے ویسے بھی جڑے تساں میں کو فالو کیتے پو میں تہ دلوں تہاڈا مشکور ہاں جڑے دوست میرا ویڈیو دے دے پو ٹک ٹاک تے میرا چا کھلے سو آئی ڈی ٹک ٹاک دی یوٹیوب مینشن تھیا کرے 150 دور سیدھا یوٹیوب تے سبسکرائب چا کر گنو محنت مرداں مدد خدا انشاءاللہ تعالی اللہ تعالی سا کوئی کامیاب کرے سی اجازت دیو دعا دے نال مل سو والا بھی چنگی سونی خوبصورت ویڈیو دے وچ اپنا بہت سارا خیال رکھو اللہ نگہبان اللہ حافظ